اساں جاندے پئے آں، اپنا ہویا گھوڑا چوری۔ آ فیصلہ کلا، آ لد وی۔ آ لد وی چودھری دے بوہے توں گھوڑا لگا ہے اتھوں۔ گھوڑا۔ اے چودھری نے سانوں گھوڑا لبھ کے دے، نہیں تے رولا پوسی اتھے پنڈ۔ اور او چودھری ونا ہے۔ او کیہڑا ہے بوہے تے؟ او میرا بھرا ودا ہے گا، اگاں سدھے اگاں گھر آ جاؤ۔ آندے پئے گا۔ السلام علیکم چودھری صاحب۔ او کدے جاؤ نے؟ وعلیکم السلام۔ السلام علیکم۔ کدے جاؤ نے ناصرو؟ آ یار، اسی چلنے آں، پانی لانا ہے۔ اچھا۔ تے مڑ اسی اساں تیرے کول مڑ پتہ نہیں تیرے پراہنے آئے۔ چلو ٹھیک ہے، آ گیا، مڑ گیا۔ ہاں، اسی چلنے آں یار۔ آویں مڑ، تیرے نال ضروری کم ہے، گیڑا گوڑا لائی رکھیں۔ ٹھیک ہے۔ السلام علیکم بھائی، کی حال ہے؟ وعلیکم السلام۔ کدے ٹرے ودے نے؟ چودھری صاحب، ساڈا گھوڑا چھٹا۔ چٹا رنگ اوندا نکرا، 8 لاکھ روپیہ اوندا لگا، تساں نہیں ویچیا۔ آ تیرے بوہے دے اتوں گھوڑا لاہ کے گیا ہے۔ تے تیرے پنڈ دے وچ آیا، مینوں گھوڑا لبھ دے، شام تک گھوڑا سانوں چاہیدا ہے، نہیں تے اتھے اسی رولا پاساں۔ میرے بوہے توں لاہ کے گیا، ایندا مقصد کہ چور تاں میں ہو گیا۔ نہیں، نہیں، اسی آہندے بھئی چور توں ہے، تیرے بوہے توں گھوڑا لگا ہے لاہ کے، توں پتہ نہیں کدے وی گیا ہے۔ گھوڑا تیرے بوہے توں لگا تے سانوں لبھ کے دے، جدے وی گھوڑا ہے، سانوں گھوڑا لبھ کے دے۔ گھوڑے دا کوئی آپاں حل سوچ لینے۔ تینوں پتہ میں سلیم سیاݨا، مینوں دنیا سدی ہے چودھری سلیم سیاݨا۔ تاں ہی تے تیرے کول آیا بھئی توں لبھ دیسیں۔ تے اللہ دے بندیا، تتر دے پیر تتراں دے کھرے میں کڈھ لینا تے او گھوڑا ہیگا اے۔ اونوں آپاں ای لبھ لینا اے جیویں لبھن دا حق ہوندا اے۔ ہاں، صحیح ہے، لبھ کے دے، سانوں گھوڑا لبھ کے دے۔ لبھ لینے، لبھ لینے، میں کھوجی تے کرنا فون۔ شام the time. اونوں کہنا بھئی آ تے نا میرے نا یار دا گھوڑا کھڑی گیا تے اونوں لبھ کے دے۔ ٹھیک ہے، لبھ۔ آپاں گھوڑا تیرا نہیں کھڑی مار دے، لبھ لینے آں۔ ٹھیک ہے، اسی مڑ چلنے آں۔ تے مڑ شامی آساں، سانوں گھوڑا لبھ کے دے۔ چلو ٹھیک ہے، آ جاوے شام نوں، شام نوں پتہ کر لے، میں کھوجی لے فون کر کے پتہ کر لینا وا۔ اتنا کمینے آ، نشئی تے چور، انہاں تاں پاکستان ساڈے تے تباہی لا چھڈی۔ کوئی پنڈ نہیں پاکستان دے وچ جیندے وچ کوئی چور نہ ہووے۔ ہک آ انڈیا والے ول ویکھ ویکھ کے نا ہیرو بنے ودے نے، ہیرو تے بنے ودے نے ڈکیٹ۔ آ تہانوں موت پوے شالا، شالا اجڑ جاؤ، تسی پاکستان دا ناں ہی بدنام چا کیتا ہے۔ ہیلو۔ جی چودھری صاحب، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ناصر، کتھے ہیں؟ میں چودھری گھر ہاں۔ او ناصر، حکم ایہو گل دا ہیگا اے نا، بھئی نا نوکر جیہڑا میرا ہے نا، او گیا بھگ۔ تے توں ہن ایہہ کم کر، جتنے دے نوکر نہیں نا لبھدا، آ کے تے میرے گھر دا جیہڑا مال ڈنگر ہے نا، او توں سنبھالنا ہے۔ تے تینوں جیویں جاننا ہے نا میاں، میرے کولے کری، آ جا اتھے، تیری مہربانی۔ جی چودھری صاحب، بس میں آیا تیرے کول۔ آیا چودھری صاحب، آیا، آیا۔ ٹھیک ہے میاں، مہربانی تیری ناصر، اور آ جا یار، تیری بڑی مہربانی۔ چنگا۔ اللہ کیتا آیا تے کھوتے۔ ٹوریا، ٹوریا ناصر پتر، ٹوریا اگاں، میرا بھرا سوہنا۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ باہر چل، باہر چل۔ شکر ہے مالک دا۔ تے میں ایہہ تینوں سدیا اس وجہ توں، مال ڈنگر جیہڑا ہے نا، بندہ کوئی نہیں لبھدا پیا، تے مال ڈنگر نوں پٹھے باڑا کر، میرا کوئی چار دن میرے نال ٹپا۔ جی چودھری صاحب۔ جیویں جاننا ہے میاں۔ تو نوکر کدے گئے چودھری صاحب؟ او نوکر یار نس گیا ہے۔ جیہڑا بندہ میں تے جیندے نال چنگیائی کرنا، اوہ بندہ میرے نال گندا کردا ہے۔ اللہ جانے پتہ نہیں کیہی دشمنی ہیگی ایہنے میرے نال۔ مینوں کوئی سمجھ نہیں آندی پئی۔ چودھری صاحب، کنے دا میں سنبھالا رکھنا ہے؟ یار، کوئی 8-10 دے کڈھ دے۔ تیرا میاں احسان ہوسی، جیویں جاننا ہے، تے میرے مال ڈنگراں نوں پٹھے پا۔ چودھری صاحب، دو دے میں تیرے نال کڈھ سکنا، میرا کاروبار ہوندا ڈھول دا تے میں دو دے ویہلا۔ اچھا۔ تے میں تیرے نال دو دے کڈھا سکنا، مڑ میرا تے کاروبار تے میں ٹر جانا۔ او میاں، جیویں جاننا، پنج ست دے تے چلو کڈھا چا۔ چودھری صاحب، دو دے میں تیرے نال کیتے تے ہک اعتراض تیرے میں کر چھڈنا۔ چلو تن دے کر، تناں دیاں وچ میں کوئی بندہ بندہ لبھ لئی۔ چودھری صاحب، پٹھے لاگے لگے کہ دور سہوں والے پاسے جانا پوندا ہے؟ اچھا۔ نہیں، نیڑے آپاں لا لیساں پٹھے۔ لائے والے کوئی نہیں؟ ہاں، پنڈ توں باہروں لا لیساں آپاں۔ کھوتی ریڑھی کہ ریڑھا ہے؟ یار، کھوتی ریڑھی کا کوئی نہیں کہ وچھا رکھیا ہویا، طاقتور ساہن بندہ رکھیا۔ تینوں پتہ ہے، آپاں جدوں وی رکھیا، آپاں نواب بندے، نوابی شے رکھدے ہوندے آں۔ ٹھیک ہے چودھری صاحب۔ ہاں، تے توں میاں جیویں جاننا ہے، تن چار تے کڈھ۔ ٹھیک ہے۔ تے میں اتنے تک کوئی نوکر لبھ لینا۔ ٹھیک ہے جی۔ تے ہاں۔ نوکر لبھ لینا؟ ہاں، ہاں۔ مڑ توں چنگی گل ہے، میں گھر وگ جانا۔ او یار، نوکر تن چار دیاں وچ لبھ جے، کل لبھ گیا، پرسوں لبھ گیا، بھی پہلے تے لبھ گیا، تینوں چھٹی دی جاسی۔ ٹھیک ہے جی۔ میرے مڑ آزاد ہے۔ ٹھیک ہے چودھری صاحب۔ ہاں، تے جا کم کم کر۔ جی۔ تے مال نوں پانی پیوا چا، ہاں۔ نوا دھوا چا، گرمی سائے اتوں ہے۔ ٹھیک ہے جی۔ ویکھ بیٹھے بیٹھے پسینہ لاندا پیا، تے مال ڈنگر آخر جانور، ایہہ انسان توں زیادہ عزیز ہوندا ہے، آپاں دا رزق ہیگا ہے۔ ٹھیک ہے چودھری صاحب۔ بلو۔ ہاں۔ نوکری پنج چھیاں گھراں توں پچھی ہے۔ اچھا۔ چودھریاں دے گھر گیا، نہیں لبھے۔ اچھا۔ ہن رہ گیا آخری چودھری پنڈ وچ، سلیم سیاݨا۔ اچھا۔ جے ایندے کول نوکری لبھ گئی، اینوں آکھساں میاں سانوں کوارٹر ہی اک دے رہائش واسطے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ آپاں کوارٹر ہی لے لیساں، ایندے کول نوکری مال دی کردے رہساں۔ اوندے نال تنخواہ شنخواہ مکا لا تے حساب صحیح لگا تے آپاں رہ پیساں کہ آپاں اللہ معاف دے کی روزی کمانی۔ نکا جیہا بال ہے، ویکھے نا، اینوں ہی دھپ وچ لیندا۔ ہاں، چل آ جا۔ بڑا گندا جیہا ڈینگو جیہا پوترا ہے، اللہ جانے پتہ نہیں اللہ کیویں دے چھڑیا، گھوڑا جیہا نمونہ۔ بوا، آ جھلیاں چ آنا نا، گلٹی اتے ستا پیا ہے۔ میں کوئی انھا میرا پوترو، ستا ہی پیا، او کیہڑا مریا پیا ہے۔ ہاں۔ چل، چل، اگاں ٹرو۔ ہاں۔ السلام علیکم۔ او کدوں آیا پراہنے، کون ہے؟ خیر ہے تینوں؟ میں مصیبتاں دا ماریا ہویا ہاں۔ اللہ خیر کرے، کیہڑیاں مصیبتاں تیرے تے آ گئیاں؟ بھائی، میں تیرے کول آیا نوکری دی پاروں۔ اچھا۔ تیرے اے پنڈ دے وچ ست چودھری ہن کہ کوئی نہیں؟ ہیگے نے، ہیگے نے۔ انہاں کول گیا بھائی، انہاں مینوں نوکری نہیں رکھیا۔ انہاں آکھیا ساڈے کول بندے ودھ ہونے۔ اچھا، اک کم، میری گل وی سن لا۔ مال ڈنگر نوں پٹھے پا لینا ایں؟ میں پٹھے پا لینا، دھاراں چو لینا، سارا کم کر لینا۔ حیاتیاں ہوندی مڑا، حیاتیاں ہوندی، مینوں وی بندے دی ضرورت ہائی۔ ہن میری گل سن چودھری صاحب۔ اچھا۔ مینوں نالے کوارٹر چاہیدا اے۔ اچھا۔ رہائش واسطے۔ تینوں رہائش وی ایتھے دیسی، اللہ دے حکم نال مکان پکا دیساں۔ ایتھے اللہ دے بندے ڈیرہ وی ہیگا آپاں دا، ماشاءاللہ سوہنا ڈیرہ ہے۔ تو کی کم کرنا ہے؟ پنڈ توں باہروں پٹھے وڈھ کے لیانے نے۔ ڈھگا میرا کھوتا ہے نواب، اللہ دے حکم دے نال۔ توں ایہہ کم کرنا ہے، ڈھگے تے پٹھے لیانے نے، مال نوں کتر کے تے پا چھڈنے نے۔ پنڈ توں باہر آپاں دا مربع ہے۔ اے تیرے ڈیرے دے وچ رہائش توں دینی نا آدے ڈیرے دے وچ رہائش دیسی، باہروں بندہ کوئی نہ آسی، تیرے نال عزت ہے تیری۔ تے عزت دا میں بڑا خیال رکھنا، اس گل دا میں بڑا سخت ہیگا۔ تے تسی ایہہ کم آدی گھر دی نوں سمجھا لا، اندروں باہر پیر نہیں رکھنا۔ تے جیہڑا کم کرنا تو ہی کرنا، ایہہ گھر دا کرے، مال ڈنگر دا، ایہہ کر سکدی گھر گھر، باہروں بندہ اندر نہیں کوئی آنا۔ صحیح ہو گیا چودھری صاحب، تے تنخواہ کنی دیسو؟ تنخواہ تینوں دیساں 22,000 روپیہ دیساں۔ نہ، تھوڑی ہے 22,000۔ 22,000 روپیہ دیساں، من دانے دا دیساں، کلو دودھ دا دیساں، دینہہ رات دا۔ آ بھائی، مینوں 20,000 دے۔ اے تیری سوانی چوں چوں کی کردی، تینوں دسدی ہے؟ او کہندی 20,000۔ اوئے 22,000 دیساں، من دانے دے دیساں، کلو دودھ دا دیساں، تیرے نال نکا جیہا بال ہے، چنگو مونگو، میں اوندا حیا پیا کرنا۔ توں 20,000 نوں چودھری صاحب رہن دے، سانوں 18,000 چ دے۔ منہ توں بند کر کے بہو، تیرے وچ عقل آئے؟ اگے 20,000 تے ہن 18,000 تے آئی کھڑی، او 22 تے آیا کھڑا، او ودھائی جاندا، توں گھٹائی جاندی، گھر دا گھٹ ہے۔ میرے تاں کول ہی کوئی نہیں، او ودھائیندا پیا پیسے تے میں پیسے گھٹاون نوں لگی کھڑوتی۔ کوئی بولنا نہ ہے، ہن میں آپے چودھری نوں مکا لینا۔ چلو مکا لے، میں نہیں بولدی۔ چودھری صاحب، سانوں میاں توں رہائش وی دے، سانوں کمرہ وی وکھا، اوتھے اسی آدا سامان وی رکھنا۔ ٹھیک ہے۔ تیری مہربانی تے مینوں ڈنگر جیہڑے ہن تیرے، اوتھے وی لے چل، ویکھنا میں تیرا بھاڑا بھوڑا۔ تے اوتھے میں کم کم کرساں، ہاں۔ ٹھیک ہو گیا، اور بھائی تینوں وکھایا نا، تسی ایتھے بہو۔ او نہ آئیاں میاں، انہاں نوں گھر چھڈنا، رہائش سانوں دے اللہ دے بندے، ایتھے تیرے کول اینوں بہاواں چا۔ اوئے ایتھے انہاں نوں کجھ وی نہیں ہوندا، تینوں میں مال ڈنگر وکھایا نا، تے مڑ آپاں ایتھے ہی آ جانے، مڑ ایتھے فیصلہ کر لئی۔ توں مال ڈنگر رہن دے، توں مینوں کمرہ ویکھ۔ اور بھائی کمرہ وکھا، اور بھائی سد لا اونوں وی، اونوں وی سد لا نال۔ آ وے، آپاں ہی کمرہ ویکھ آئیے۔ بلاں جیویں کتی کپ تے آئی ہوئی ہوندی۔ آ ٹرے آ، ٹرے آ۔ اچھا گل۔ آ تہاڈا کمرہ اے۔ آ بلب بلب لگے ہوئے نے۔ آ کمرے نوں تھوڑی صفائی کرن والی اے۔ میرا بھرا کر لویں۔ تیرے نال اے عزت۔ تے توں والا صفائی صفوئی کر کے اس کمرے تسی رہنا اے۔ تے مال ڈنگر آپاں دا اوہدے باہر ڈیرا اے تے اوہدے نال پر نال فارم بنیا ہویا اے، اوتھے پٹھے پُٹھے پا کے تے شامی گھر آ گیا کریں۔ اس گل تے موسم اپنا گھر دا واش روم سوہنا اے، جیہڑا آ سوہنا کمرہ بنایا، بورڈ ویکھ لو، کتا باہر لگا کھڑا۔ گزارا وی کرنا اے۔ اوئے میں تینوں اس گلوں ایتھے چھڈیا اے، اج کل دا زمانہ کوئی نہیں، جیہڑے کچے مکان ہوندے نے، پرانے وقتاں دے میرے مکان ہن۔ او دنیا جیہڑی اے نا دنیا، اوئے او اصول بھل گئی اے۔ جیہڑے کچے مکان ہوندے آ نا، انہاں دی شان وی ہوندی آئی۔ اے ٹائم کچے مکاناں نوں دنیا ویکھن نوں ترسدی پئی اے تے میرا دور اوہ چلدا پیا، میں اپنے دور تے چلدا ہونا۔ بھائی، مینوں منظور اے۔ سانوں قبول اے کمرہ۔ اک دوئے نمبر تے تہانوں اے سی لاون دی ضرورت کائی نہیں۔ اوئے اے سی نہ ہی لاؤ اتنا، سانوں لوڑ ہے۔ چلو ٹھیک ہے۔ ہاں، باہر بورڈ جی لگا کھڑا۔ ہن تہانوں پسند ہے؟ تنخواہ تنخواہ مک گئی ہے؟ چلو ٹھیک ہے۔ دلو، ہاں۔ توں ایہہ صفائی صفوئی کر، تے میں مال دے پٹھے پٹھے جا کرنا۔ چلو ٹھیک۔ تے نالے ایندے کول شامی لیساں خرچہ پانی، آٹا اوٹا لیساں، گھیو گھیو آ تے سرکٹ چلا لے۔ چلو ٹھیک ہے۔ لا جا توں تے جھاڑو لا کے صفائی کرو۔ چلو ہو گئی صفائی۔ بھائی گل ہن ایہہ ہے لکیا، جنیاں توں چھٹیاں کرنا ہے نا، میرا کم وچے پیا رہندا تے توں آلا فرار ہو جانا ہے۔ سمانی دی فت نہ چوڑی، کدی میں ساہوریاں تے پیا جانا، کدی میں پیکے تے پیا جانا، تے کدی میری آ سالی ولے پیا جانا۔ ایہہ تیرے واسطے کم چنگے نیں؟ یار، ہن انہاں دی وی تاں مننی پوندی، ہن ایہہ جو آکھن بئی اودھر جانا ہے تاں مڑ جانا پونا ہے۔ اودھر جانا ہے تاں انہاں دی مننی ہے نا۔ ہاں۔ ہن چل کے ٹنڈیاں کھا، چل کے چل۔ ہن میں بندہ مینوں گیا لبھ۔ کدوں؟ میں پکا بندہ رکھ لیا سال دے کارے تے، پورا سال اس میرے نال چلنا ہے۔ جیہڑے مہینے وچ اوہدے پیسے میں ہن بھرے نیں، اس مہینے وچ ہی اس جانا ہے۔ ہن توں آ نکلن والی گل کر۔ پچھتانا اے سانوں، توں گھلدا پیا۔ مینوں پچھتاواں تے میں پیسے دار بندہ، میں کوئی عام بندہ؟ اوئے لوکا، ایہہ چودھری ہے کہ کتا ہیگا، ایہہ کوئی بندہ ہیگا؟ ایندے منہ کتا بدھا ہویا، کی کریے؟ ہور بھایا، آپاں ہور تے لبھ لیساں نوکری، توں اللہ دے۔ اسیں جاندے پئے آں، ظلمی آ، ظلم کرنا ساڈے اُتے۔ اللہ کری، نکل، نکل مائی، نکل، چل لگا۔ اچھا، جاندے پئے آں۔ سانوں تے چبل سمجھی ودے، میں تھیا تے زمیندار بندہ، میں کوئی عام بندہ؟ کیہڑا نواں نوکر رکھیا ہے نا سلیم سیانیا توں ہے۔ کیا بات ہے اوندی رن دا، سوہنی رن ہے دیا۔ میں وی ایہو جیہی لبھدا سوں۔ کر لینا آ تیرے گیڑے شیڑے لا لینا۔ چل سلیم سیانیا۔ باہر وی میں گل صفائی کرنی۔ چل چل پراں سلمان، میں صفائی کرن دے۔ کر کر کے پر آپاں وی جان چھڑائیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کی ہو رہیا ہے؟ صفائی کردی پئی نا، تے کوئی نہیں ویہندا، تے توں وی پیا چودھری صاحب۔ ایہہ عورت ہی سخت لگدی پئی ہے، ذلیل دا بچہ۔ ایہہ کتے کوئی دوکھا نال نہ جڑ جاوے سلیم سیانیا تینوں۔ چلو ڈال ڈول گالنے آں، جیہڑا ہوئی وگدے ویکھی دتی جاسی۔ چل پراں چودھری صاحب، پچھاں ہو جاؤ۔ اوئے ہک منٹ ٹھہر جا، میری گل سن، میری گل سن، بوکھا چھڈ دے، میری گل سن۔ سنا، سنا، میں کناں نال سننی، میں اکھاں نال نہیں سننی ہے۔ میری گل تاں سن کرماں والی آ۔ ہاں۔ میری گل سن، جیہڑا تیرا سائیں ہے نا۔ ہاں۔ اوہ پتہ نہیں توں، مینوں پتہ لگدا کہ میں ویکھن وچ، میں آخر بندے دے چہرے توں پڑھ لینا۔ اچھا۔ تیرے سائیں کول تینوں سکھ کوئی نہیں ہے۔ اچھا۔ تے میں چودھری نواب بندہ، نواب ویکھ، نواب۔ پنج گھوڑے نہیں، 100 مجھ ای میری، تے ڈیرا ماشاءاللہ ہے تے 500 بندہ شام تک آ کے بہندا ہے میرے کول شامی روز۔ او میں ڈیرے دار بندہ، کوئی عام بندہ نہیں ہیگا۔ تے توں میرے نال گل بات کر لے، پھس جا میرے نال، میں تیرے نال شادی کرنا چاہنا، توں مینوں بڑی پسند آ گئی ہے۔ چودھری صاحب، تینوں پتہ نہیں میرا سائیں کیڈا گندا ہیگا۔ جے اوہنوں پتہ لگ گیا نا بھئی چودھری نال ایہہ اکھ مٹکے لاؤ ہے، تے اگلا مینوں مار گھسی۔ تینوں ایہہ بھل بنی کھڑی چودھری صاحب، تیریاں مجھیں تے تیرے گھوڑے او اتھاں ہی رہ جاسن، میں تیرے گھوڑیاں نوں کی کرنا جے اگلا مینوں مار گھسی تے مڑ۔ او جناب، تسی ایہہ غصہ چھڈ دیو، تیرے سائیں دی جرات وی نہیں تینوں ہتھ لا سکے میرے ہوندیاں۔ اوہنوں میں فائر مار کے ویسے ہی مار گھساں ہے۔ توں آکھ تے اوہنوں میں کنج چھڈنا ویسے ہی۔ تینوں تیرے ڈیرے تے مارن واسطے نہیں لیاندا بھئی توں چودھری صاحب اوہنوں فائر مار کے توں اڈا چھڈیں تے توں میرے نال عاشقی کریں، کدی ہو نہیں سکدا۔ او میرا دل وی نہیں آہندا اوہنوں میں فائر ماراں، اوہنوں میں ویسے چک چک چھڈساں ہے پراں۔ توں گیٹی میٹی چلا میرے نال، مینوں توں بڑی پسند آئی ہوئی ہے، میں تیرے نال پیار بہوں کرنا۔ چودھری صاحب، ہن سوچ لو، میں تے ہن گل کیتی کھلوتی ہے، میں تے ہن مارن کٹن واسطے نہیں لیاندا سی، کم کرن آیا۔ او تیرا عقل ہیگا اے؟ تینوں ست پنڈ پھرا پھرا کے او آیا اے، بھونگیٹ ہیگا اے او۔ او تیرا کو جے اگر تینوں سکھ ہوندا تے تینوں ست پنڈ پھرانے آسوں۔ اوئے بندہ ہووے آ تاں اگلا تینوں کتے چنگی جگہ تے بہاوے آ۔ توں ایہہ کم کر، توں میرے نال شادی کر لے، میں تینوں سکھ ہی رکھساں، تینوں کوئی کسے دکھ تینوں کوئی نہیں آون دیندا۔ کہ چودھری صاحب، میں کر لیساں تیرے نال شادی۔ چلو ٹھیک ہے، میں چلیے ڈیرے تے۔ ہاں، چلو۔ او را بھایا چنگڑو منگڑو آ، ہن توں میرا پتر ہو گیا۔ ایدھر آ وے کوڈو جیہا، توں ٹردا بڑا۔ اینوں پراں کر کے توں ہوراں ہو کے بہہ کھاں۔ میں اتھے ہی سہی ہاں چودھری صاحب۔ ہوراں ہو کے بہہ کرم والی، اتھے ہوراں، ہوراں، ہوراں۔ ہوراں ہو کے بہہ وے کوڈو جیہا، ہوراں ہو کے بہہ، کڈا دور ہو کے بیٹھا ہے، اورے۔ میں تاں امید ہی کوئی نہیں آہی بھئی چودھری دیاں ہی ڈالاں گل جانیاں، سلیم سیانے دیاں وی۔ پریاں رنگی سوانی لبھی، پریاں رنگی، ماشاءاللہ، بڑی سوہنی۔ اچھا، گھنے اینے ہکار نہ مار۔ تیرا سائیں اتھے آنا ہے نا، اوہنوں میں لیترا مار کے توں بھجانا ہے تیری اکھیں سامنے۔ او تینوں ہتھ نہیں لا سکدا میرے ہوندیاں۔ اینی جرات نہیں تیری چودھری صاحب بھئی توں ہتھ مار کے تے بھجا چھڈیں۔ او توں مینوں پہلے اک گل دس، توں میرے پاسے کہ اوہندے پاسے ہیگی ہیں؟ تیرے پاسے آ گیا، میرے منہ چ نکل گئی اوندے بارے گل۔ اسے وجہ توں میں تیرے سائیں نالوں تیرا نکاح تڑا کے مولوی میں اسے ٹائم سدایا، تیرے نال نکاح ہن میں پڑھیا ہے۔ توں ہن میری ہو گئی، ہن اوندا ککھ وی نہیں بنن دینا میں۔ چلو بھاویں میں تیری ہو گئی، چلو چھوڑا، غریب کم کردا، ایندا مطلب ایہہ نہیں بھئی توں جتیاں مارے۔ چلو پیار نال وی تاں آپاں گھل سکدے۔ چلو میں اونوں پیار نال کہساں نکل جا، جے نہ منے تاں میں لترے نال میں ماں نوں گھلانا ای۔ چلو ٹھیک ہے۔ اک تاں کوئی 1700 مجھ چودھری دی آہی، گاں تاں گاں رہ گئی، گاں 101 آہی، چو چو کے مر گیا۔ دوویں نوکر بے ایمان ای سیان، کتے ستے رہے۔ اج میں چودھری نوں آہنا، او میرے 25,000 تنخواہ دے میاں، میں 22,000 تے نہیں کم کروں، کم تیرا بارا ہے۔ ہاں؟ آ چودھری کول بلو بیٹھی ہوئی ہے۔ خیر ہے، میں تاں اینوں ایدے کوارٹراں وچ چھڈیا ہویا، ایندے کول خیر نہ بیٹھی، میں آج نبڑ لینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ پریڑے ہو جا بلو۔ ہور آ کے بہو، توں پراں ہو کے بہو، ہور آ کے بہو۔ او بھائی، پراں ہو کے بہو۔ کوئی گل نہیں۔ چودھری صاحب، گل اے میاں، تیریاں مجھیاں ہن کوئی 1001۔ اچھا۔ تیری گاں وی کئی، نریاں تے گائیاں ہن، چو چو کے میں مر گیا میاں، 22,000 تنخواہ تھوڑی ہے۔ تے میں میاں 25,000 دے۔ 25,000 تینوں دیساں اگلے سال۔ اک منٹ سن، تے آ بلو توں کیویں آئی ہے؟ میں ویسے آئی ہاں، ہور کیویں آئی ہاں؟ نہیں، ویسے تاں نہیں، چودھری ایہہ پرایا بندہ ہے، چودھری بھاویں آدے گھر ہے، آپاں ملازم آں، ایندے اپنی اوقات نہیں۔ کی ملازم نہیں بہہ سکدا چودھریاں کول؟ بلو توں ڈر نہ، جیہڑا کجھ آپاں چ ہو گیا نا، توں اونوں صاف ظاہر دس چا۔ میں تینوں محسن سچی سچی دساں، میں چودھری نال نکاح کر لیا، تیرے لوں طلاق لے کے میں نکاح چودھری نال کر لیا، ہن توں اتھوں جاندا ہوویں تاں چنگی گل ہے۔ چودھری بے غیرت ہو گئے نے، بے نکاح غریباں بندیاں نال چھوری نہ کرن دے بندے۔ چودھری صاحب، تیرے منہ تے بندی ہے بھلا؟ او نوکرانی نال توں شادی کیتی کھڑا۔ اے توں سر لاہ جا۔ ساڈی اوقات ہی نہیں اینی۔ اے توں سر لاہ جا۔ گل سن بلو۔ ہاں۔ نکاح تے نکاح رہ گیا، گل ہے۔ اچھا۔ تے توں چل میرے نال گھر چلیے۔ ہیلو۔ میں گھر نہیں جانا۔ ہیلو، میرے تینوں میں آکھیا اوندا ہتھ چھڈ دے، تے توں آہندا رہو، میں کہندا اوندا ہتھ چھڈ دے۔ اتھوں نکلدا ہو۔ تینوں میں آکھیا اتھوں نکلدا ہو، عزت نال گل چنگی۔ نہیں تے تینوں میں لتھے مار مار کے تیرے منہ چ خون کڈھ دیساں، تیرے کناں چ خون کڈھساں۔ او چودھری صاحب، او چودھری صاحب، دھمی دی میں تیری کردا پیا عزت۔ اچھا۔ او اے تاں ہو گئی بے غیرت، اینوں تاں حیا ہی نہیں آیا۔ بھئی تیرے نال اس بٹکا، تیرے نال اس کر لئی شادی، اینوں شرم نہیں آیا، ایندا نکا جیہا بال آ۔ پر توں بوئے بوئے بھونکدا وا نا، لا کے توں ہور نکاح نہیں کرنا تے ہور اس کی کرنا؟ اک گل میری غور نال سن لا۔ ہاں۔ توں کر تاں لئی اے شادی، جے رہی میرے کول نہ نا تے رہنی تیرے کول وی نہ۔ او بیڑا غرق ہووے، آ چھڈ دے، اگ جانا۔ لگے، لگے۔ نکل اتھوں۔ ڈولا ستارہ نہیں دا نہ آوے تاں میں جانا۔ چودھری میں پکا سنگھ آں۔ او سلیم سیانا۔ اللہ جانے، موسیٰ نہیں آکھیا چودھریاں لے جانا، تے آیا ہی نہیں ہن تک۔ کی ہویا؟ اماں، سلیم سیانا نہیں پنڈ دا چودھری؟ ہاں جی۔ اوہنے مینوں ماریا وی بڑا اے۔ تے سوانی میری مینوں چھڈ گئی اے۔ میرا گھر برباد ہو گیا اماں۔ اچھا، تے مینوں دسو بھئی سدھی سدھی گل مینوں کرو بھئی ہویا کی اے تے کیویں تیری سوانی کھتی اے؟ اماں، ست پنڈ دے چودھری ہن، کسے نے مینوں نوکری دتی۔ میں سلیم سیانے کول گیا، چودھری کول، اوہندے کول جا نوکری منگی۔ اس آکھیا، 22,000 تنخواہ دیساں، تے توں ایں کم کر، توں میرے کول نوکری اتھے کم کر۔ میں آکھیا، میاں مینوں 22,000 دے۔ اس آکھیا، دانے وی دیساں۔ میں آکھیا، ٹھیک ہے۔ میں آکھیا، اونوں کوارٹر دے مینوں، میں بالی بچہ وچ شفٹ کرنا۔ اس کوارٹر دتا، میں وگ گیا جی مال لے، مجھی مجھی چو کے آیا، گائیں گوئیں۔ تے او کدے سوانی میری نوں لے گیا اوتھے ڈیرے تے، او سوانی میری بیٹھی رہی۔ میں اوتھے گیا جی، او بلو جیہڑی ہے، اس مینوں دپھے دتے نیں، نال اس چاٹاں ماریاں نیں، او چودھری گندے۔ بہت انہاں مینوں کٹیا تے اس آکھیا، میں تے کر لئی ایندے نال شادی، توں جا، کدوں دا ہے۔ توں ہن او سوانی وی دے کے آ گیا ہیں۔ تینوں میں روکدی ہسوں نا بھئی پردیس دے وچ نہ جا، نوکریاں شوکریاں نہ کر۔ او بے ایمان چودھری ہو گیا تے رن وی ہو گئی بے ایمان، تے او پتر توں وی گیا تے سوانی توں وی گیا۔ ایویں گل ہے۔ او جیہڑی ہوندی نا پیسے دی لالچن سوانی، سوانی تے سیانے آہندے نے یقین نہ کرو۔ او تینوں پتہ 7-8 سال دا اوندا پتر، او چھڈ دتا، اینا وی اونوں سوچ نہیں آیا کہ میرا سائیں غریب ہے، او میرا نکا جیہا بال ہے۔ اوتھے میں منڈے نوں وی چھڈ کے آیا تے اماں آئے کی ہے جے واپس نہ آوے۔ اوئے اس بھلا رکھدے نہیں اگلے غریباں نوں۔ اوئے اگلے دھکے دیسن نوں، اگلے او سلیم سیانے نوں کڈھ دینا گھروں۔ ایہہ تیری گل حقیقت ہے۔ غریب دی دوستی تے امیر دی ہکو جیہی نہیں ہوندی۔ غریب غریب ہی ہے۔ تے توں کیہڑے چکراں وچ پے گیا؟ توں پتر وی لڑھایا، رن وی لڑھایا۔ ہن میرا کی قصور ہے؟ ہن دس مینوں، میں کی کرنا؟ اوئے اماں، توں کی کرنا؟ توں پئی آہنی میں کی کرنا؟ میرا تاں گھر برباد ہو گیا، میرا تاں ککھ نہیں رہیا اماں۔ میں ہن کیہڑے پاسے جاواں؟ میرے اس بلو ککھ نہیں چھڈیا پلے۔ اوئے اس میرا پتر وی اوتھے کھوہ لیا اے۔ اس مینوں آکھیا، چوہدری نوں آکھیا جی دھکے دے کے کڈھ، اس مینوں لتاں ماریاں، چٹاں اس ماریاں، مڑ وی میں اوندی عزت کر کے آیا چوہدری۔ غریباں دی تے امیراں دی دوستی ہکو جیہی برابر نہیں ہوندی۔ او آ ہک دینہہ آپے لے کے ایتھے نہ آوے تے میرا نام ہی رضیہ نہیں۔ ٹھیک ہے؟ اماں، تیری گل صحیح ہے۔ ایتھے آوسی، انشاءاللہ آوسی۔ پر اونوں میں آپے دھکے کھا کے، کٹی مری کے، اونوں میں تے نہ آوے لمبردار کول، سلیم سیانے کول، لمبردار کول، تے میرا نام وٹا کے چ رکھ۔ اماں، تے میں اونوں رکھنا کوئی نہیں۔ نہیں۔ میں منڈا لا لینا۔ آ گئی، اسے بال وی رکھساں اے، تے مڑ اوندی قدر اگلی نہیں ہونی۔ دھکے مار کے۔ تے دھکے مار کے میں کڈھیساں۔ ٹھیک ہے۔ آکھساں چل اوندے کول، لمبردار کول۔ جدے مرضی جاوے۔ تیری جگہ ہی میرے کول کوئی۔ اوئے، اس پلے کی چھڈیا رکھن جوگے؟ آپاں راہ وی نہیں گئے، دھکے مار کے کڈھساں جدوں دی اے اودے جا۔ اسی کوئی بے غیرت ہاں لمبرداراں کول ہن انہاں دی رن بن کے تے ہن اسی اونوں لے لیساں؟ نہیں۔ ہن پتہ کی کم کر۔ کی کراں؟ آ جیہڑا ہے نا تیرا بچہ، ایہہ ایندے پیو کول گھل دے۔ مینوں ایہو جیہی اولاد نہیں چاہیدی، میں غریباں دی اولاد نہیں سانبھنی، میں اپنے بچے پالنے نیں اپنے۔ تے اودوں تیری اکھیں تے عینک لگی ہے، جدوں توں آکھیا میرے نال نکاح کر، تینوں پتہ نہیں آ بھئی اوندا پتر وی ہے؟ میرے اگوں زیادہ زبان چلاون دی ضرورت کوئی نہیں، تے میں تینوں ایہہ گل پیا کرنا، اینوں دفع کر دے۔ جے میرے کول رہنا ای، زندگی وچ سکھ کھٹنا تے بچے نوں میں تیرے نہیں رکھنا۔ جے اس نہیں رہنا تے میں وی نہیں رہنا، اسی دوویں ماں پتر جاندے رہساں۔ تیری اتھوں جرات وی نہیں توں ہل سکیں۔ توں چوہدری دی عزت ہن بن گئی ایں، تینوں میں فائر مار دیساں، تینوں میں جیندا نہیں چھڈنا۔ اللہ دا شکر اے، چوہدری دی رن بن گئی تے ہن کی میں جا وی نہیں سکدی؟ جدے میرا پتر گیا تے میں وی جاساں، میں تے پتر نہیں چھڈ سکدی۔ امیر بندہ تاں امیر ہی ہوندا نے بلو۔ اج تیرے پتر نوں نہیں رکھدا پیا تے اس اگاں تیرے نال وفا کی کرنی؟ توں آودا گھر ہی بچا، توں چل آودے پتر نوں پھڑ تے چل محسن کول۔ توں فائر دی گل کردا پیا چوہدری صاحب، توں جا نہیں سکنی، میں تیرے فائر مار دیساں، پتر لے کے جاندی تے جرات ہے تے مینوں پھڑ لے۔ تینوں میں آہندا پیا بھئی رک جا۔ اوئے، اوئے، آ چل گئی۔ اوئے، آ لو، میری لت ٹٹ گئی۔ اوئے، اوئے، اینوں پھدو۔ او لوکاں نے کائی نہیں مار دینے، کدے گئے۔ ہن پتہ لگسی بھئی میری لت بھجی، نوکر آندے نے یا چوکر آندے نے۔ توں تاں اپنے آپ نوں پتہ نہیں کی سمجھن لگ گیا کہ توں جا نہیں سکدی۔ میں مڑ آودا گھر تاں آوے، میں ایویں دے چکراں چ آ کے آودا گھر برباد کر بیٹھی۔ جا کے معافی منگ لے تے آودا گھر آباد کر لینی۔ چل پتر، ٹرے چل، ٹرے چل، منٹ مار کے چلا۔ اماں، مینوں معاف کر دے، میں تے غلطی میتھوں ہو گئی، میں تے چوہدری بڑا گندا ہو گیا اے چوہدری۔ مینوں دھکے دین لگے، مینوں تے پوتے چھڈ دے، میں کہ میں تہاڈی اماں کول جا کے معافی منگ لئی تے میں نہیں چوہدری کول رہندی۔ میں تے کہی کہ اماں دی لت ٹٹ گئی اے تے میں تے آ گئی آں تے گناہ سے آئی آں۔ ایہہ ہن معافیاں منگن آ گئی، ایندے لے میں وی منہ نہیں کرنی تے ایندے نال گل ہی نہیں کرنی منہ ای کر کے۔ ایہہ جو کجھ، اینوں میں رکھنا ہی نہیں جا کے۔ حقے کٹنیاں، ہن آ گئی ایں روندی روندی، پٹدی پٹدی رج آئی ایں۔ چوہدری نال کر کے شادی لمبردار نال۔ ہیں، آ میرا پوترا مینوں دے تے اتھے نکلدی۔ اماں، معاف کر دے، چل میرے کول غلطی ہو گئی، مینوں نہیں پتہ لگا، چل میں اوندے چکراں چ آ کے تے میں غلطی کر بیٹھی، چل اماں معاف کر دے مینوں۔ اماں، مینوں معاف کر دے، آ وے غلطی دی معافی مینوں دے دیو اماں، معاف کر دیو۔ تینوں میں ہک واری آکھیا اے، معافی موفی کائی نہیں، اتھوں نکلدی ہو۔ جا، جدے دل کردا ای جا، توں ساڈی عزت بنائی، کی عزت توں ساڈی رکھی؟ میرا پتر کوڑا اے، انھا، منڈا، لولھا، میں نہیں تینوں رکھنا، جا۔ محسن، توں تاں مینوں معاف کر دے، میں جیویں ہی گئی آ، اوویں ہی میں واپسی آ گئی۔ چل غلطی ہو ہی جاندی انسان توں۔ ہن ٹھڈے کھا کے آئی اے، اگلے بھجایا جا۔ ہن مینوں غریب نوں روایا ای سو، ساری عمر روسی۔ اوئے اینوں سوانی وی نہ ڈسسی، کوئی کتا وی نہ اینوں دیسی سوانی بھئی آ کے بوہے تے بہال آ۔ بلو معافی منگدی پئی، چلو معاف کر دینے آں۔ پر ایندے لے منہ نہیں کرنا، اس آپے معافی منگنی اے۔ میں کیہڑی غلطی کیتی؟ غلطی تے ایہہ کر کے آئی۔ بس ہن معاف کر دے، میں تینوں کنی واری آکھی کھلوتی ہاں۔ توں کر کی آئی ایں؟ تینوں معاف، توں بڑی وڈی غلطی کر کے آئی ایں۔ کیویں میں تینوں معاف کراں؟ میرے پلے توں چھڈیا کی اے؟ میں تاں باہر نکلن جوگا وی نہیں رہ گیا۔ اس کتے چوہدری وچ توں ویکھیا کی آ؟ اوئے ذلیل دے بچے کول۔ اور میں تینوں بھاویں نوکریاں کراں، گوہا چاواں، تینوں کھویندا تاں پیا سوئی ذات نال۔ اے آپاں غریب آں، او امیر اے۔ مینوں پتہ اے بھئی توں دھکے کھا کے واپس آونا ایتھے۔ ہن بلو ہکو ہی حل رہ گیا، ہن تاں پیراں تے ڈگ پو۔ معافی منگ لا، بس ہور اس وڈا حل کوئی نہیں۔ معاف کر دے موسیٰ نا، ویکھ لا، معاف کر دے، میں ہن تیرے پیر نپی کھلوتی ہاں، معاف کر دے۔ پیر توں میرے نہ نپ، میں آدی ماں کول پچھنا، تینوں رکھنا ہے کہ نہیں رکھنا۔ توں رکھن دے قابل نہیں رہ گئی۔ اماں، اینوں رکھنا ہے کہ نہیں رکھنا، کہ اینوں میں دھکے مار کے کڈھاں؟ میں تاں ہن ایہو ہی آکھساں میرا پتر، چلو واپس آ گئی ہے، بچہ ہی لے کے آ گئی ہے، ادوں رج کے آ گئی ہے، تے توں معافی دے۔ ماواں توں اُتے کائی شے نہیں ہوندی۔ میں ماں دے آکھے لگ کے تینوں معاف کیتا، جا۔ ہاں؟ ہاں۔ Oh, no, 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 no. ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچ۔